وہ ہاتھوں کو بلند کر کے میرے ساتھ مل کر کہہ دے ہم غلامان احمد رضا ہیں، ہم غلامان احمد رضا ہیں، ہم غلامان احمد رضا ہیں۔ ارے کوئی بھی ہم سے گزر جاندہ ہے، یعنی کہ روزے دے اندر گزر جاندہ ہے تے رات قیام دے اندر گزر جاندی ہے۔ میاں صاحب بھی فرماؤں دے رکھو تے سنا چھڑنا دے رکھ کے نال بولو سبحان اللہ۔ میاں صاحب فرماؤں دے نے رات شام پوے دا وے بے دردانو تے نیند پیاری آوے درد مندانو یاد سجن دی تے ستے آیا جگہ ہن نوجوان دا دن سیام دے اندر گزردا ہے تے رات قیام دے اندر گزردی ہے۔ نوجوان نے اس لڑکی وال پورے 40 دن تکیا ہی نہیں، جدو 40 دن تکیا نہیں لڑکی اپنے باپ دی خدمت دے اندر عرض کر دی بابا جی اس دے جڑے دو نوجوان بھائی اندے سامنے قتل ہوئے انہاں دا درد اندے دل دے اندر جے زندہ وے مہربانی فرماو مولت ہور لو سانو تھوڑا یا دور بھیج چھوڑو ہن 40 دناں دی مولت ہور لے لئیے۔ نوجوان 40 دناں واسطے اس لڑکی دے نال علیحدہ کمرے دے اندر پھر باندھے، پر نوجوان دی روٹین ہوئی ہے، نوجوان لڑکی وال ویندا نہیں بلکہ دن اس دا قیام دے اندر گزردا وے، رات دن سیام دے اندر گزردا وے تے رات قیام دے اندر۔ آخر لڑکی پریشان ہو کے نوجوان نو کہندی ہے تسی ویکھ دے کیوں نہیں حسین میرا تے کدی مرد جوانی جھک دے نہیں تے لڑکا جواب دیندے اسی پردے اس جنا حسن نبی دا ویکھ لیا ہو کسے غیر والے او تک دے جنا حسن نبی دا ویکھ لیا کسے غیر والے او تک دے نہیں۔ تے ایک بڑی سونی گل یاد ہے کو تو سنا چھڈا جدو تیرے میرے پاک حبیب سرکار معراج تے جاندے نے، معراج تے جاندے نے تے آقا نامدار سرکار نے سب نو کچھ نہ کچھ عطا فرمایا تے حوراں دی سردار آئی آن کے عرض کرن لگی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تساں سب نو کچھ نہ کچھ عطا فرمایا مہربانی فرماؤ مینوں بھی کچھ تحفہ دے چھڈو۔ توجہ ہے کہ نہیں؟ تے میرے آقا نامدار سرکار نے فرمایا جا اساں تیرے نال اپنے پاک بلال دا نکاح کرنے حوراں دی سردار کہن لگی یا رسول اللہ فبیا مینوں قبول ہے پر راز تے کھولو میں تے سنیا وے جناب دی امت دے اندر حضرت بلال تو ود کالا کوئی نہیں اے ہن کالیاں دا سردار ہے میں حوراں دی سردار۔ عجیب رنگ جوڑ چھڑیا جے عجیب رنگ چھوڑ چھڑیا جے جدو مدنی تاجدار عطا فرماویں اوے سجنا رنگا والے نہیں ویندے شکلاں نہیں ویندے بلکہ بزرگ فرماوندے نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویکھ دے اللہ والے جے ویکھن تے دل ویکھ دے۔ حوراں دی سردار عرض کر لگی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم میں تے سنیا وے جناب دی امت دے اندر حضرت بلال تو ود کالا ہی کوئی نہیں اے ہن کالیاں دا سردار ہے میں حوراں دی سردار ہاں عجیب رنگ جوڑ چھڈیا جے میرے مدنی تاجدار نے فرمایا اے حوراں دی سردار شکر کر میں تیرا نکاح پاک بلال نال فرما چھڈیا وے اجے بلال تو نہیں پوچھیا کی پتہ پاک بلال تو پوچھو مننے یا نہ مننے۔
عرض کر لگی حضور عجیب گل ہے کی مطلب مننے یا نہ مننے آپ فرمان لگے جن حسن نبی دا تکیا ہے پتہ نہیں تیرے والے ویکھدا یا نہیں ویکھدا جنہ حسن نبی دا ویکھ لیا ہو تے کسے غیر والے تک دے کسے غیر والے وہ تک دے نہیں تے آپا نہ کھولا کھول چھڑا ذرا بولو کھڑکے نہ سبحان اللہ کے کھولاں گا ذرا جیندیاں بولو سبحان اللہ چلو اپنی جان نال تو محبت کر جے تو نہ مننے گا تے انہاں تینوں مار چھڑنا ہے کہندی تسی من دے کیا نہیں گل میری تے تسی موت کولو کیوں ڈر دے نہیں لڑکا جواب دیندے اسی بردے زندہ نبی دیا ہو کوئی مار بھی دے تا مرد نا چیز دا کی دعویٰ سی کہ جڑا محبت مصطفیٰ دا جام پی لیندا ہے